شیطان آکھیا، بھائیا، میں تے لیندا چھڑی انگلی، اگوں بندے بھڑدے آپے نیں۔ ایہہ اج تہانوں گل سنیندا ساں۔ بازاراں چ نا حلوائیاں دی دکان آہی۔ حلوائی دکاناں تے بیٹھا تے شیطان اک بندے دا بیلی بن پیا۔ اس ہن شیطاناں نوں دتا اولامہ۔ آہدا شیطاناں بڑیا ملک جے لڑا چھڈدا ایں، بندے مرا چھڈدا ایں، گھر اجاڑ چھڈدا ایں، توں اس گلاں چوں کے کھٹدا ایں؟ اس آکھیا، میں تاں بندے مریندا کوئی نوں، بندے بھڑدے نیں آپ، میں چھڑی انگلی لیندے ای آپ بھڑ پوندے نیں، میرا گناہ کوئی نوں ہوندا، مکالا میرا کردے نیں۔ اس آکھیا، مڑ انگلی نال کیہڑا بھڑن ہوندا نا؟ تاں ایہہ سارا کھلار تیرے ای ہوندا اے، انگلی نال کوئی لڑدا اے؟ اس آکھیا، مڑ آ ویکھ، میں تینوں وکھیندا ساں، میں چھڑی انگلی لیساں، ملک بھڑسی اے وی۔ اس آکھیا، وکھا۔ اس نال رلا لیا، جتھوں حلوائی جلیبی بنیندا پیا ہی نا، اس آکھیا، توں اتھوں اودھر کھڑو، میں ہن تینوں تماشا وکھیندا ساں۔ اس انج کیتا بئی جیہڑی اس کھنڈ پسار کے رکھی ہوئی نا پت بنا کے، اوہدے وچوں انگلی لائی، انگلی لا کے اس کدھے تے لا چھڈی۔ کدھے تے لا کے اوہ بندے کول آ گیا، لے اس آکھیا، میں کجھ کیتا اے؟ اس آکھیا، کجھ نوں کیتا۔ اس آکھیا، لے ویکھیں ہن لوکاں بھڑ پونا اے۔ اس آکھیا، مڑ ویہدے آں۔ اوہ جیہڑی کدھے تے کھنڈ لگی ہوئی، اوہدے تے مکھی بہہ گئی۔ اوہدے تے مکھی بیٹھی تاں اودوں کرلی پئی اوہنوں پھدنا کان۔ کرلی نکلی تے نال دکاناں چ بلی پئی ہوئی، اوہ بلی چھٹ کے اوہ کرلی نوں پئی، کرلی پھدنا کان۔ سامنے بازاراں وچوں لنگھیا ویندا ہی فوجی، فوجی مگر کتا ہی۔ اوہ کتا چھٹ کے پیا بلی نوں تے بلی چی کے اوہ جیہڑا کھنڈو والا کڑاہ ہی اوہدے وچ ونج پئی۔ حلوائیاں لگی کوڑ، اس آکھیا، وے میری تے اس کھنڈ ونجا چھڈی۔ اس چمچا واہیا کتے نوں، اوہ کتے دی بھیڈی چ لگ گیا، کتا وی اوتھے بھوندا ہویا، کتا مر گیا۔ فوجیاں نوں کتا بڑا پیارا ہی، فوجیاں نوں لگی کوڑ، اس دھونیوں پھد لیا اس حلوائیاں نوں، اس اوہدا کدھا تے سر ماریا، حلوائی وی اوتھے بھوندا ہویا۔ جتلے اوہ حلوائی مویا، بازار کڑی گیا، انہاں فوجیاں نپ لیا، اوہنوں مارن کٹن لگ پئے، اوہ چوکھڑا مار بیٹھے، اوہ رب کیتا تے فوجی وی لگا گیا۔ جتلے فوجی مویا، اوتلے اوہ بادشاہواں دیاں دھاڑاں دے زمانے توں انہاں دیاں فوجاں ہوندیاں ہن، روکنا ڈکن والا انہاں نوں کوئی نہ ہوندا۔ فوجیاں جتلے سنیا بئی ساڈا فوجی مری گیا، اوہ اس لوکاں نوں پے گئے، انہاں لوکاں دا ہیٹھلا پاسا اتلا کر چھڈیا۔ بندہ انہاں جوندا اتھے ہک نہ چھڈیا۔ لوکاں دی رڑی نکل گئی۔ اس شیطان اس بندے نوں آکھیا، لے ویکھ، میں لائی اے چھڑی انگلی، ایہہ ملک رڑی اپنی آپ کڈھ چھڈی اے، گناہ گن چھڈیا نا میرا۔ سنگیو، ایہہ جیہڑی کئی وچ بندے ہوندے نا جیہڑے چھڑی انگلی لیندے نیں تے ٹھٹے دا ٹھٹا یب ویندا اے۔ انہاں نوں اس گلاں دا کوئی نہیں اندازہ ہوندا بئی کے پئے کریندے ہن۔ آ کئی واری آ جبھ والا جیہڑا استرا اے نا، ایہہ بندے تے انج چلا چھڈدے نیں، میں گلاں دی گل پیا کریندا ساں۔ تے انہاں نوں پتہ ہی نہیں ہوندا، گھراں دے گھر اجڑ ویندے نیں۔ اس واسطے بھئی آ انگلی لاونا توں وی وڑا ہی رکھنا چاہیدا اے۔ باقی انج ہی نہ ہووے تسی انگلی لا کے تماشا ویکھن لگ پوو تے کئی گھراں دے گھر تے لوکاں دے لوک اجڑ وین۔ اس واسطے ایہہ اک مت آہی بھئی آ چھڑی انگلی لا کے وی اٹکڑی والے جیہڑے نیں چوکھے وادھے کر لیندے نیں، انہاں دی بڑی مہربانی، اوہ انگلی وی نہ لائی کرن، بندے بھاویں آپ بھڑدے نیں، اوہ اس گلوں معافی دین۔ ایہہ اجوکی گل چنگی لگے تاں میرا یوٹیوب چینل پنجاب وسیب اوہنوں سبسکرائب کر کے ٹلی والا بٹن منڈ لینا اے۔ اوتھے انشاءاللہ اکی دوجے نال ملدے رہساں گے۔ رب راکھا۔